اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں۔ جیڑی حدیث سنن ترمذی دی میں بیان کی ہے، اے دے اندر 4 عمل ایسے نے، کنے بولو 4 عمل، جیڑا بندہ اے 4 عمل کر لیندا، آقا علیہ السلام فرماندے نے او بندے نو رب جنت دا داخلہ نصیب فرما دین گے۔ جنت دا داخلہ چاہندے ہو، اے 4 اعمال پہلے سن لو۔ فرمایا یا ایھا الناس افشوا السلام، فرمایا اے او لوگو سلامتی نو عام کر دے وہ، السلام علیکم، چل دے پھر دے اٹھ دے بیٹھے گھر اندر گئے ہو، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، مسجد اندر آئے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، بازار اندر نکلے اگو دوست مل جاندہ ہے، اگو ساتھی مل جاندہ ہے، اگو سجن مل جاندہ ہے، اگو یار مل جاندہ ہے، تے میاں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، او میاں جنوں تے جاننا ہے انہوں تے جاننا ہے، جنوں نہیں جاندا انہوں بھی سلامتی پیش کریا کر، پہلے نمبر تے بڑھ کے السلام علیکم، کیوں بھی یہ کوئی پار کوئی وزن ہے، معمولی کم چھوٹا کم لیکن اتنا بڑا ہے۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے ایک کم تو کر لے، رب کولو جنت دا داخلہ میں محمد تینوں لے دیاں گا صلی اللہ علیہ۔ نمبر 2 فرمایا وَأَطْعِمُ الطَّعَامَ، مسکیناں نو کھانا کھلایا کر، یتیماں نو کھانا کھلایا کر، اور جنوں تے جاننا انہوں جاننا، جنوں نہیں جاندا انہوں بلا کے کھانا کھلایا کر، وَأَطْعِمُ الطَّعَامَ، میں صدقے تے قربان جاواں میرے بھائی میرے برادر، ایک نبی دا پروانہ ہے، اے دا نام ہے ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ۔ اج دا جمعہ بڑا اہم ہے، دھیان نال توجہ نال او اعمال دساں گا جڑے اعمال کرن دی وجہ نال رب جنت دا داخلہ دے دے گا۔ اے دا نام ہے ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا علیہ السلام دی مجلس اندر بیٹھا ہے، مسجد نبوی اندر بیٹھے نے، تے جگاں دے پیر علیہ السلام دا ایک مہمان آ گیا۔ آقا فرماندے نے بلال جی جی سونیا محبوبہ کی حکم ہے۔ آقا فرماندے نے جاؤ بلال میرے گھراں دے وچوں کھانے دا پتہ کر کے آؤ، نبی دے 9 گھر نے، کنے او بولو 9 گھر نے، تے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نبی دے 9واں گھراں وچ جاندا ہے، لیکن کسے گھروں ایک ٹائم دا کھانا نہیں ملیا۔ نبی دا کارے 9 کرنے لیکن کسے کرو ڈانگ آٹے دا بھی نہیں کہ روٹی پکا کے او میاں کھانا کھا لین۔ جواب مل گیا آقا علیہ السلام دی خدمت اندر، او جویں خالی ہتھ گیا ہے خالی واپس آ جاندا ہے، تے جگہ تے پیر علیہ السلام کو لے آ کے عرضاں کردا ہے سونیا محبوبہ کرو تے کچھ نہیں ملے،
لیا۔ آقا علیہ السلام فرماندے نے اے میرے او پروانے ہو، اے میرے صحابہ دی جماعت، کون ہے جیڑا اس مہمان دی مہمان نوازی کرے گا؟ آقا فرماندے نے او جیڑا بندہ اس مہمان دی مہمان نوازی کرے گا، میں محمد صلی اللہ علیہ وسلم کل قیامت والے دن رب دی جنت جو نو کھانا کھلا دیواں گا۔ ایک نبی دا صحابی بیٹھا ہے، نبی دا پروانہ بیٹھا ہے، ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ نو جلدی نال کھڑے ہوئے، سونیا محبوبہ انو میرے نال توڑ دیو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے انو دے نال توڑ دیتا۔ عشاء دی نماز تو بعد ایک گھر تشریف لے آیا ہے تے گھر آ کے بیوی نو ملدا ہے، آندا نہیں کرما والی ہے، نبی دا مہمان آیا ہے، نبی دا مہمان آیا انج اینو مہمان نہ سمجھی، بلکہ جنت چل کے تیرے دروازے تے آ گئی ہے، ایدی اج خدمت کران گے، جنت پا لواں گے، ایدی مہمان نوازی کران گے، جنت دا داخلہ مل جائے گا۔ تے میں صدقے تے قربان جاواں، او بیوی بھی بیوی ہے تے کی بیوی آندی ہے اے میرے سردار جی آئے تھوڑا جا کھانا ہے بچیاں واسطے، تے میں تے سوچے خامد آئے گا رل کے بہ کے کھانا کھاواں گے۔ میرے بھائی میرے برادر آندا نہیں کرما والی ہے، اج بچیاں نو بھکھیاں سلا دے، کوئی گل نہیں، اج بچیاں نو بھکھیاں سلا دے، کھانا تے ایک بندے دا۔ اللہ اللہ میں صدقے تے قربان جاواں تے بیوی کی آندی ہے واللہ ما ندی الا قوت السبیت، واللہ ما ندی الا قوت السبیت، آندی ہے میرے سردار جی ایک کھانا تے ایک بندے دا، چلو مہمان نو پیش کر دیاں گے، تے خامندان نہیں کرما والی ہے، تو انج کری کھانا لے کے آئی نا تے دیا جلدا ہوئے گا تے چادر دا پلو ہلا کے نا دیوا بند کر دے وی۔ اللہ اللہ میں صدقے تے قربان جاواں، او میاں بیوی جیڑی ہے کھانا لے کے گئے تے جا کے چادر دا پلو ہلا کے تے دیا بند کر دیتا، انہاں مہمان تے سامنے کھانا رکھیا اور جناب ابو طلحہ رضی اللہ تعالی عنہ خالی منہ ہلائی جا رہے نے تے مہمان جیڑا کھانا پیٹ بھر کے کھا لیندا ہے۔ او میں صدقے تے قربان جاواں اے رات عمل کیتا تے خدا دی قسم رب نو اے عمل اتنا پیارا اتنا محبوب لگا کہ رب نے رہی دی دنیا تک اینو قرآن بنا کے نازل کر دیتا۔ اور دن چڑھیا نماز دا ٹائم، فجر دی نماز، جناب ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اٹھے، انہوں اٹھایا، مسجد اندر آئے، آقا علیہ السلام مسجد اندر پہلے موجود نے، جبریل پہلے آ گئے، وہی دے دیتی، وہی اتار دیتی، تے آقا علیہ السلام نے دیکھا کہ دروازے ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ اے تشریف لے آئے نے، تے جگاں دے پیر علیہ السلام ویکھ دے نا تے آقا فرماندے نے اے سننا ذرا، لقد عجب اللہ لقد عجب اللہ عز وجل او ضاحکا من فلان و فلانتا۔ آقا علیہ السلام دی نظر پئی تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے ابو طلحہ رات کیڑا کم کیتا ہی، اے ابو طلحہ رات کیڑا عمل کیتا ہے، اے ابو طلحہ تیرا او عمل اینا رب نو محبوب لگا کہ رب آسمان رب عرش بری تے بہ کے ہس دئی رہا ہے۔ اتنا پیارا عمل کیڑا کر کے آیا کہ تیرا رب عرش بری تے بیٹھ کے او ذائقہ رب مسکراندا رہا ہے، رب تیرا عمل ویکھ کے مسکراندا رہا ہے۔ سبحان اللہ۔ انہاں دسیا تے آقا فرماندے نے اے ابو طلحہ
تیرے دسن تو پہلے ہی جبریل مینوں خبراں دے گیا ہے، اور قرآن رب نے نازل کر دیتا ہے، فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ سبحان اللہ سبحان اللہ، کتنا پیارا عمل ہے۔ کسے مسکین نو، کسے غریب نو، کسے یتیم نو تو ایک ٹائم دا کھانا کھلا دے گا، خدا دی قسمیں رب تیرے اس عمل نو ویکھ کے عرش بری تے مسکرا پوے گا، تے جدو رب مسکرا پے گا پھر اس بندے دا کوئی بھی دنیا تے کچھ بگاڑ سکتا ہے؟ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن دے پروانے فرمایا وَأَطْعِمُ الطَّعَامَ، نمبر 3 وَصِلُ الْأَرْحَامَ، آپس اندر صلہ رحمی نال پیش آیا کرو، صلہ رحمی، ایک دوسرے دا خیال کریا کرو، خیال ایک دوسرے نال محبت پیار کریا کرو۔ نمبر 4 فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، او جدو لوگ ستے ہوں ادو پچھلی رات رب دے سامنے تو کھڑا ہو جایا کر، لوگ ستے ہوں تے تو رب دے سامنے آ کے اپنیاں التجام، اپنیاں درخواستاں، اپنیاں میاں دعاواں جیڑیاں نے رب دے سامنے رکھیا کر۔ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، آقا فرماندے نے اے 4 عمل تو کر لے تدخل الجنت بسلام۔ آقا فرماندے نے 4 عمل کرن دی وجہ نال اللہ تینوں جنت دا داخلہ نصیب فرما دین گے۔